قیامت والے دی اللہ فرمائے او بندیا تے یتیم نو بھکھا نہیں رہن دتا تے میں تینوں کیویں جہنم وچ سٹا آ یتیم دی عزت کر فرمایا مسائل فلا تنہر یہ بلے سوالی تیرے دروازے تے آوے انہوں چھڑکیا نہ کرو حضرات جیندا کوئی نہیں اوندا نبی گرمی دا موسم ہے نبی پاک عشاء دی نماز پہ پڑھے نے او کی ہونی نماز اسی جو امام آمنہ دا لال ہو ذرا زور دا آخنا سبحان اللہ ارے مدینہ دی مسجد حضرت ابو بکر صدیق فاروق اعظم عثمان غنی مولا علی عبد الرحمن بن عوف عبداللہ ابن مسعود امامت کرن والا آمنہ دا لال پچھو ہاتھ بدی کھڑے کالا دلا نماز پڑھی لیے مسجد شریف اے لکھا ہے مسجد شریف نماز پڑھی ہوندی ترے بڈھیاں عورتاں آئیں انہاں دے اکھاں وچ نیر ہیں چہرے تے آثار ہیں جو بڑا لمبا سفر کر کے آئیں پیراں تے ورم پے گئے پسینہ جاری ہے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے فرمایا اما کتھوں آئے ہو آکھن لگے ملک یمن وچ ٹر کے آئے ہیں بڑے دکھی ہیں پیراں تے ورم پے گئے پیدل ٹردے آئے ہاں دس ساڈا پاک پیغمبر کتھے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اما باہموں پریشان نہ تھی وہ نماز پڑھا بڑھ گئے نا شادی ہونے آنے پاک پیغمبر تشریف گئے بڑھڑیاں دیا دھارا نکل گئی ہیں میرے پاک نبی فرمایا بڑھڑیوں کتھوں ٹر کے آئے ہو بڑے دکھی ملوم ہوندی ہو انہاں دیا چیخاں نکل گئی انہاں رو کیا پاک پیغمبر اسا تیرا نام سن کے یمن وچ ٹر کے آئے قبلہ سانو پتہ لگے جندا کوئی نہیں ہوندا تو اسا بڑے دکھی لوگ ہیں ایک بڑھڑی اٹھی کے آدی میرے ترے جوان پتر میرے اکھیں دے اگوں مر گئے مینوں بڑا صدمہ ہے بھائی اٹھی یا رسول اللہ میرے دو پتر مر گئے بھائی اٹھی آدی یا رسول اللہ میرا ایک پتر مر گیا میرے پاک پیغمبر نے فرمایا اماں تسا او پیغمبر دے دروازے تے آئے بیٹھی ہو جن دے بارے وچ اللہ دا قرآن اعلان کر دئی وما ارسلناک الا رحمۃ للعالمین جڑا دکھی ہے تے واپس نہیں گیا جڑا دکھ لے کے آئے تے سکھ لے کے گیا دکھ لے کے آئے تے سکھ لے کے گیا جڑا اوکھا آیا تے سوکھا گیا روندا آیا تے کھلدا گیا آدھی قبلہ مہربانی فرما میرے ترے جوان پترن مر گئے دنیا میں کم نہیں ہے دس آخرت میں کم آسنی کوئی نہ میرے پاک پیغمبر فرمایا اما نہ گھبرا اگر ترے جوان پتر نیکن نمازی دہاڑے قیامت دی اللہ دی کچہری میں شفاعت کر کے تیرا ہاتھ پکڑ کے جنت کے نواز آئی اٹھی آدھی یا رسول اللہ جن دے دو پتر ہوئے میرے پاک پیغمبر فرمایا جن دے دو پتروں سن وہ بھی اپنی اما نو جنت کے نواسی آکھے یا رسول اللہ جن دے ایک پتر ہوئے میرے پاک پیغمبر نے فرمایا جن دے ایک پتروں سی وہ بھی اپنی اما نو اللہ دی اجازت نال جنت کے نواسی تریے خوش ہو کے بہ گئے کونے وچ روون دی آواز آئی ہے میرے پاک پیغمبر ڈٹھا ہے فرمایا کون پہ روندا ہے جب نگاہ پئی تے ڈٹھے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے روون دی آواز ہے میرے پاک نبی کریم بن کے آدن میری پیاری عائشہ ام المومنین عائشہ میری حمیرہ عائشہ قیامت تک دے مسلماناں دی ماں عائشہ تے کو کیڑی گل روا ہے آدھی میرے سر دے تاج نبیاں دے امام تساں اپنی سچی زبان نال فرمائے جے ترے جوان پتر او اپنی اما نو بخشوے سن جے دو پترو سن اور اپنی اما نو جنت گھنوے سن جندا ایک پترو سی اور اپنی اما نو جنت گھنوے سی اے نبی دے امام میں روندی گلو بیٹھیاں جندا کوئی پتر نہ ہوے جندی کوئی اولاد نہ ہوے میرے پیارے پیغمبر نے فرمایا عائشہ جندے ترے جوان پترو سن اور اپنی اما دی شفاعت کرے سن جندے دو پترو سن اور اپنی اما نو بخشوے سن جندا ایک پترو سی اور اپنی اما نو جنت گھنوے سی عائشہ یقین کر جندا کوئی نہ سی ور میں محمد عربی جو کھلوتا ہوں ذرا زور دی آواز دے نعرہ تکبیر تو ہاتھ اونچے چڑھ کے آنکھ نعرہ تکبیر نعرہ رسالت اللہ دی قسم ہے جندا کوئی نہیں اوندا محمد عربی ہے ہی گلو نبی پاک تے درود پڑھیا کرو نبی دی تعریف کیتی کرو اللہ دی قسم لوگ مینوں تا دن ربانیاں کیڑا وظیفہ کرے نے پوری دنیا جوار ودا کرے نے میں انہاں نوں آدا میں دا یار کوئی وظیفہ نہیں کریندا بس محمد محمد کریندے گزر گئی محمد محمد کریندے گزر گئی محمد محمد کریندے گزر گئی مدینہ مدینہ پکیندے گزر گئی مدینہ مدینہ پکیندے گزر گئی
ذات تے درود پڑھیا کر، نماز دا عادی بن، قرآن دا قاری بن۔ اگر ہوٹل بیٹھا چلے نا تا بھی نبی دی محبت ہوے، اگر کچہری بیٹھا ہے نبی دی محبت ہوے، تھانے بیٹھا ہے نبی دی محبت ہوے، بالا وچ بیٹھا ہے نبی دی محبت ہوے، زال نال بیٹھا ہوے رسول اللہ دا ذکر ہوے، اور میاں کیوں بیٹھا کرے نا ٹردا وجے تے نبی دی محبت ہوے، ستا ہوے تے نبی دی محبت ہوے، تو یہ دل وچ نبی پاک دی محبت ہوے، رسول دی تابعداری ہوے، جتھا ویسے زمین دے ذرے سلام کرے۔ اللہ میرے پاک پیغمبر نے فرمایا ہے کہ جوان ٹریا گھروں ماں دے تے ناراض ہے، ماں راضی کوئی نہیں، ماں راضی کوئی نہیں تے نماز ودا پڑھ دے، ماں راضی کوئی نہیں وہ طواف ودا کریں دے، ماں راضی کوئی نہیں وہ کعبے گیا کھلوتا ہے۔ حضرت امام ظفر رحمۃ اللہ علیہ فرمائیں میں کا کرا حج، مرنا ایک نوجوان کھلوتا ہوئے سارے حاجہ نال ودیا کو لبیک اللہم لبیک لبیک یا اللہ حاضر۔ آدم غیب کو آواز آئی، جڑا بندہ آکھے نا لبیک ہوں دے ولو آواز آوے نام لبیک، ہاں بھائی ہاں تیری لبیک منظور ہے۔ ایک نوجوان ہوئے جڑا ڈاڑا شور دا بدا کے لبیک ہوں دے ولو آواز آوے اتو کر کے یا ایوہ الشباب او جوان لا لبیک لا لبیک لا لبیک، تیری لبیک منظور کوئی نہیں، تیری لبیک منظور کوئی نہیں۔ سارے حاجی حیران سب دی لبیک منظور ہے تے موڑے دی لبیک منظور کیوں کوئی نہیں؟ سارے دی لبیک منظور ہے تے دی آواز تے آندے لا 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 کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں، تیری لبیک منظور کوئی نہیں۔ امام ظفر فرماتے سارے کٹھے تھی کہ نوجوان کو گیا اسے وہ جوان تو ایڈی محبت نال حج پہ کرنے لبیک کی تھی تے تو آواز آئی ہے تیری لبیک منظور کیا نہیں؟ انہیں آخیا صحیح سچی آواز آئی ہے، میں اپنی ماں کو ناراض کر کے آیا، اے ماں کو ناراض کر کے کعبے وج بہت کعبے والے کو پیار نہیں آندا۔ اج کئی لوگ ہیں جنہیں سکا بے وینے جنہ دے دل نبی دی محبت کوئی نہیں کعبے ونجن نہ منظور، جنہ دے دل ماں دی عزت کوئی نہیں کعبے ونجن نہ منظور۔ حضرت سلطان شاہ فرمانے نون نال کو سنگی سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائے تمہیں تربوز کدی مول نہ تھیندے توڑے توڑ مکیلے جائیے اور کاما دی بچے کدی ہنس نہ تھیندے توڑے موتی چوگ اور چگائیے کوڑے کھو نہ مٹھے ہوندے حضرت باہو توڑے سیمڑا کھنڈ پائیے ماں دی عزت کرو، باپ دا احترام کرو۔ اللہ دا قرآن دے وبالوالدین احسانا، ماں باپ نال احسان کر۔ دیکھو او ویلا بھول گئے جب لے نکا جہاں ہاویں نجاست کردہ ہاویں سردی دا موسم ہے ماں تے کو سکی جاتے سمیں دی حیات سنی جاتے سمیں۔ آج بڑا ڈوٹا بڑھ گئے، بڑا جاگیردار بڑھ گئے۔ آج زال دے آنکھے تے ماں کو کنڈ کی تھی ودے، آج زال دے آنکھے تے ماں نو مندے ودا کٹھے لے۔ اے زال بھائی لے سکتی ہے، پھیڑ بھائی بڑھ سکتی ہے، ماں بھائی نہیں مل سکتی۔ کیا گل کیتی سمجھی ہے یار؟ اللہ دا قرآن اعلان کر دے ماں ہی گئے قیامت والے نہیں جب رب آواز دے سی نا فلانے دا پتر پیو دی طرف آواز کہنا سی اللہ نہ سی فلانے مرد دا پتر جب آواز آسی تے ماں دے نام نال آواز آسی۔ اے حشر دے میدان میں جب اللہ دی کچہری وچوں آواز آسی پیو دے نام نال نہ آسیا ماں دے نام نال آواز آسیا۔ ماں دی عزت کرو، باپ کا احترام کرو۔ آج شادیاں دا موسم ہے، ہر پاسے شادیاں، حضور دی سنت نکاح، مگر رسول نے فرمایا نکاح وچ برکت ہوتی ہے جنہ نکاح مسجد وچ پوے۔
کل فیشن شادی گھر بن گئے، لاکھ روپیہ شادی خرچ کر دے سی، مسجد دے مولوی نو ایک ٹکا نہ دے سی۔ حضرت فاطمہ الزہرا دا نکاح کتھا تھیا ہا؟ مسجد وچ۔ حضرت علی دا نکاح کتھا تھیا ہا؟ مسجد وچ۔ ذرا سبحان اللہ چاک۔ حضرت امام حسن دی شادی کتھا تھا؟ یہی مسجد وچ۔ حضرت امام حسین دی شادی کتھا تھا؟ یہی مسجد وچ۔ آؤ نوجوانوں، مسجداں نو اپنا نقطہ نگاہ بناؤ، مسجداں نو اپنا مرکز بناؤ، مسجداں نو آباد کرو۔ جہاں شخص اللہ دے گھر نو آباد کریندا ہے، اللہ دے گھر نو آباد کریندا ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ فرمائندا ہے اپنے ماں باپ نال احسان کرو، اپنے ماں دے سامنے اونچا نہ بولو، ماں دے سامنے کڑک کے نہ بولو، ماں نو چھڑکیا نہ کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او شخص بڑے مقدرہ والا ہے جڑا ماں دی خدمت کردا ہے، ماں دی عزت کردا ہے، ماں دا ادب کردا ہے، ماں دا احترام کردا ہے۔ میرے پیارے نبی کریم نے منبر تے بیٹھ کے فرمایا موسیٰ علیہ السلام دا زمانہ ہے، حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے کھلوتن، رب نال کلام پہ کرن، آدن یا اللہ میں تیرا نبی ہاں، میں تیرا پیغمبر ہاں، میں تیرا کلیم ہاں، یا اللہ اس جنت میں میرا ہمسایہ کون ہو سی؟ موسیٰ علیہ السلام پہ پوچھ دیں یا اللہ جنت میں میرا ہمسایہ کون ہو سی؟ اللہ فرمایا فلانے شہر دا کسائی ہو سی۔ توجہ ہے، فلانے شہر دا کسائی، کساب، گوشت بڑا والا، گوشت ویچن والا۔ حضرت موسیٰ علیہ السلام حیران تھی کہ میں نبی و کسائی، رب نے جوڑی ڈاٹا ملا ہے، میں نبی و کسائی، خیال کی تو نے بنوں دے مہمان تتھیوں پتہ کریں دے سفر کر دے اس شہر میں جا پہنچ، پتہ کی تو نے فلانے نا دا کسائی کتھے؟ انہاں آکھیا جناب بازار دی نکڑ دے اوتے لائی بیٹھے گوشت۔ آپ گئے کو آکھنے السلام علیکم، انہیں جواب ہی سیدھا نہ دیتا، جی میں کسایاں دی عادت ہوندی ہے نا، سیدھا بڑوں نے جواب نہیں دیتا۔ موسیٰ علیہ السلام فرمایا بھائی میں تیرا مہمان ہاں، رات میں تیرے کو رہنا ہے۔ انہیں کہا جناب اتنے بہ جاؤ، گوشت ویچ گھسوں پر گھر چل سوں۔ موسیٰ علیہ السلام بیٹھے دے بیٹھن بدتمیزی کریں دا بیٹھے۔ عموماً کسایاں دی عادت ہوندی ہے جو گاہک نال صحیح رویہ اختیار نہیں کریں دے، بد زبانیں کریں دا بیٹھے، واہیاتیں کریں دا بیٹھے۔ موسیٰ علیہ السلام سوچیں دے بیٹھے واہ بے نیازا، اے جنت میں میرا ہمسایہ ہے، اچھی تبول سبحان، سینے کا زور نہیں لایا بڑا سبحان، اے جنت میں میرا ہمسایہ ہے۔ خدائی راز کیا ہوتی پتہ ہے، کیا گال ہو سی؟ گوشت وک گئے، گھر گئے، جب وہ گھر جا کے پہنچے آپ ہانڈی پکائیے، ہانڈی سمجھتے ہو کنی سالن بھاجی بول کئی بولی تو سمجھو ہے نا، کنی بھاجی سالن آپ پکیس۔ موسیٰ علیہ السلام دل میں سوچا ہے ہن میرے کو گھننا سی طرح لکھا سو او بھاجی چاہ کے، سالن چاہ کے، منگڑ چاہ کے، برتن چاہ کے آدھے اے مہمان میری اماں بڑی بڑھڑی ہے، بیمار ہے، پہلے اکو کھوا گنو ورن لے کھانے۔ موسیٰ علیہ السلام فرمایا اماں کتھے ہی؟ اکھے نال والے کمرے ستی پئی۔ موسیٰ علیہ السلام فرمایا میں زیارت کریں۔ موسیٰ علیہ السلام گئے جتھے او تاڑے بڑا کے روٹی دے لکمے بڑا کے ماں دے منہ میں چڑھیں دے، ماں چتھ نہیں سکتی، آپ چتھ کے وال اماں دے منہ میں چڑھیں دے، کچھ تبول آپ چتھ کے نا اماں دے منہ میں بیٹھا دیں دے۔ موسیٰ علیہ السلام بڑے کمال بل چاہے آ مہمان رلے کھاؤں۔ اور رات کو جب تہجد دا ویلا تھیا، نبیاں واسطے تہجد ضروری ہے، امتی واسطے ضروری کوئی نہیں۔ آپ جو اٹھے تہجد پڑھن تے بڑھڑی کو جو ڈٹھو نے اندے ہوٹ پہ بڑھ کے اندے ہوٹ پہ ہلن۔ موسیٰ علیہ السلام کان جو ون کے لایا تو بڑھڑی پہ یاد گئی اللہ سیاں میں اپنے پوتر تے وڈی راضی ہئی، ایندے عملہ کو نہ دیکھ، مدے چٹے چونڈے کو چا دیکھ، مدی ایا دعا ای قیامت ردی کو ہمسایہ بڑھاوے تو موسیٰ نبی دا بڑھا۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا ہون میں سمجھے جو کیندی دعا قبول تھی، ایک کسائی تا جنت ہمسایہ موسیٰ علیہ السلام دا سی۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ماں دی دعا عرش کبھا دین دی ہے لوگوں، ماں دی عزت
کرو، باپ دا ادب کیا کرو۔ میرے دوستو آج میری گفتگو دا عنوان ہے حقوق والدین۔ تسا گفتگو کا اندازہ لے میں تمہارے سامنے قرآن و حدیث کی روشنی میں آسان شرح کی زبان میں انگل بیان فرمائے تاکہ تمہاری چھوڑیوں میں رحمت دے موتی دینا۔ ماں دی عزت کرو، ماں دا ادب کرو، اما دے سامنے اچھا نہ بولو، تمہیں پتہ ہوگا جو ماں غلط بیٹھی آدھی ہے پر ماں دے اگو نہ بول۔ پاک پیغمبر دا فرمان ہے اما نال کلام کر تے پیار نال کر، ایوں نہیں کلام کر جو اما دے دل تے اثر نہ ہوئے۔ میرے بزرگوں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا او میرے بندیوں میں تنوں اولاد دیتی ہے، میں پتر دیتا ہے، میں تنوں دھیاں دیتی ہے۔ نبی کریم نے فرمایا جن گھر دھی جمے او مایوس نہ ہویا کرے، دھی اللہ دی رحمت ہے۔ بولو دھی اللہ دی، اچھی آواز میں دھی اللہ دی۔ پاک پیغمبر نے فرمایا جن گھر ترے دھیاں ہوئے انہاں نوں پڑھاوے لکھاوے شادی کر دے، حشر دے میدان وچ میں بندے کو پکڑ کے اپنے جھنڈے تے لے جانا سی۔ حضرات جنہاں دے گھر تھیاں ہیں مایوس نہ ہویا کرو، اندر وچ اللہ دا راز ہے۔ بولو اللہ دا، اے واز نہیں اے راز ہے، اے تھیاں اللہ دا انعام ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری 4 بیٹیاں ہیں۔ حضور دیاں بیٹیاں کتنی ہیں؟ اچھا نہیں میں بولیا۔ پہلی بیٹی دنا حضرت زینب، دوسری دنا حضرت رقیہ، تیسری دنا حضرت ام کلثوم، چوتھی دنا فاطمہ الزہرا۔ میرے بزرگوں بہت سارے لوگ ہیں سے خطبے ایک دھی دا نا گن دے ہو باقی تے ہووے نا تو نا گنو نا۔ اللہ دا بندہ 4 دھیاں نبی دے برحق کن پر انہاں 4 دھیاں وچوں درجہ جو فاطمہ الزہرا دا ہے۔ ایک بندے دے 4 پتروں میں ایک بڑھ وجہ ایم این اے ممبرس قومی اسمبلی اللہ تو ہوں ہی آسی نا پر ان ممبر قومی اسمبلی دے بننے نال 3 پتر بے تا ختم نہیں تھی ویندے۔ نبی دے دھیاں 4 وچوں درجہ فاطمہ الزہرا دا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دنیا والوں سن لو جڑے نوجوان نے ماں دی عزت کیتی، بہت احترام کیتا، مسجد میں با جماعت نماز پڑھیے، میں محمد عربی تے درود پڑھیے، اج میں رسول اعلان کر دینا چاہلا جب حشر دے میدان وچ آسی منا دیو سی ماں دی عزت کرن والے کون، احترام کرن والے کون؟ اس دے فرشتے انہاں نوں گھننا سن اے او جوان ہے جڑا ماں دی عزت کریندا، ماں دا احترام کریندا۔ نبی پاک نے فرمایا اللہ حکم دے سی میرا محبوب اشارہ کرن تیرا کم میں، بخشنا میں اللہ دا کم میں۔ فرمایا میں انہاں دی شفاعت کر سا۔ حضرات اج ماڈرن دور آ گئے، گھر گھر VCR پہ چل دین، گھر گھر فلماں پہ چل دیں، گھر گھر میں عیاشی و بدماشی پھیل گئی ہے۔ اللہ دے قرآن دی تلاوت کوئی نہیں سندا۔ ایک ویلا ہوندا ہے ملتان دیا شادیاں دے وچ نکاح دی رات نو شبینہ ہوندا ہے اللہ دا قرآن پڑھیندا، اور جڑے ویلے نکاح ویلے مہندی تے شادیاں ویلے گھر وچ اللہ دا قرآن پڑھیندا ہاں پتر اللہ دا ولی جمدا۔ اس شہر کو مدینہ الاولیاء کیا ویندے، ولیاں دا شہر، ولیاں دا مدینہ الاولیاء۔ ایک ویلا ہوندا ہاں بال جمدا ہاں مسجد میں نگاہ ویندی ہے قرآن تے، مسیتاں میں زندگی گزر دی ہے، مسیتاں وچ انتقال تھی ویندا۔ اج یوں نہ ایک وقت آیا ہے بال جمدن فلم دے دے ہوئے پہلی نظر ویندی ہے نچڑ والی تے، ہوٹل میں زندگی گزر دی ہے، ہوٹل میں ہسپتال میں مر گئے۔ جب میں کہتا ہوں کہ یا اللہ میرا حال دیکھ، جب میں کہتا ہوں کہ یا اللہ میرا حال دیکھ، حکم ہوتا ہے کہ اپنا نام اعمال دیکھ۔ تو کی ودا کرنا اپنے کرتوتاں نوں ویکھ، کردا کی ودا ہے ذرا کئی ویلے محاسبہ کیتا کر، کئی کو منڈے تنے بھی کڈیا، کئی نال ہاتھ نال زیادتی تنے بھی کیتی، کئی نال زبان نال زیادتی تنے بھی کیتی۔ میرے پاک پیغمبر نے فرمایا اور اللہ نے جوانی دیتی ہے توبہ کر لے، جب لے مر ویسے آسن قبر تے لگی سن خبر وہ ویلے کوئی کہیں یاور نہ ہو سی، کوئی کہیں مددگار نہ ہو سی، کوئی بچاون والا نہ ہو سی۔ اللہ دی قسم ہے اللہ تعالیٰ دے جلال نال نبی بھی کمدے پے ہو سن، تو تے میں کیڑی باغ دی مولی ہے۔ اللہ دا قرآن اعلان کردا ہے او میرے بندیوں میری اطاعت کرو، میرے سوا کہیں بھی اگے سجدہ نہ کرو، میرے سوا کہیں بھی اگے متھا نہ ٹیکو، آؤ اپنے ماں باپ دی عزت کیتی کرو، ماں راضی خدا راضی۔
اللہ तबारक व तआला आवाज को अपनी बारगाह के अंदर कबूल फरमाए। मेरे भाइयों और दोस्तों, इंशाअल्लाह नमाज के फौरन बाद हम अरबी में दरूद सलाम पढ़ेंगे। अब हजरात से इल्तमास करता हूं कि तमाम हजरात सलाम में शरीक होकर जाया करें, जल्दी न करें। एक दफा फिर ठहरिए भाई, एक मिनट। जाने लाखों सलाम शमाए बज़ में हिदायत के नाम अर्श ता फर्श है जिसके ज़ेर नगी, अर्श ता फर्श है जिसके ज़ेर नगी, उसकी कारे रियासत पे मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम शमाए बज़ में रब्बे आला की नेमत पे आला दरूद, रब्बे आला की नेमत पे आला दरूद, हक ताला की मिन्नत पे तमाम हजरात रुख खाना काबा की शफ कर लीजिएगा और तमाम हजरात मिल के पढ़िए बिस्मिल्लाह, मिल के पढ़िए बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरम मिन नूरिल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह या खैर खल्किल्लाह, हबीबी सैयदी या रसूल अल्लाह, नशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लह व नशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु, या रसूल अल्लाह या नबी अल्लाह अंत रहमतुल लिल आलमीन व खातमुन नबिय्यीन या सय्यदस सकलैन या नबी अल हरमैन या इमाम अल किबलतैन वसीलतना फिद दारैन वस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहू। तमाम हजरात हाथ उठाइए और बरकत के लिए दुआ कीजिए। या अल्लाह यही सलातो सलाम हमें मदीना मुनव्वरा में अता फरमा दे। या अल्लाह जितने बीमार हैं सेहत दे दे, जितने मकरूज खड़े हैं कर्जों से निजात दे दे, जितने परेशानियों में हैं सबकी परेशानियां दूर फरमा दे। या अल्लाह हम पर मेहरबानी फरमा, हम कमजोर हैं हमें ताकतवर बना, हम गुनहगार हैं हमें नेकोकार बना, हमारी गलतियों को माफ फरमा दे, हमारे गुनाहों को माफ फरमा दे, रमजान मुबारक को हमारे लिए वसीला निजात बना दे। या अल्लाह रमजान के एहतराम की तौफीक दे दे, जितने रोजे रख चुके हैं कबूल फरमा। या अल्लाह रमजान में कोई गलती हो जाए तो माफी अता फरमा दे। या अल्लाह दुनिया में इज्जत दे दे, आखिरत में निजात अता फरमा दे। या अल्लाह मुल्क पाकिस्तान की हिफाजत फरमा, कश्मीर के मजलूम मुसलमानों की मदद फरमा, आलम इस्लाम की हिफाजत फरमा, हरमैन शरीफैन की हिफाजत फरमा, हरम काबा और हरम नबी की हिफाजत फरमा। या अल्लाह हमारी दुआओं को अपनी बारगाह में मुस्तजाब फरमा। इजराइल आए तो जुबान पे कलमा जारी हो जाए, रूह परवान हो जाए तो सामने नबी का दीदार हो जाए। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व सल्लल्लाहु तआला अला खैरि खल्क़ी व नूरि अर्शिही मुहम्मदिन व अला आलिहि व सहबिही अजमाइन बिरहमतिका या अरहमर राहिमीन। सबको जुमा मुबारक। मेरे घर अहमद आए मैं जुड़ी वस
पईयां मेरे घर ची अहमद आए नहीं जुड़ी वस पईयां ताऊ पाके मिलाद मनाए नहीं जुड़ी वस पईयां ताऊ पाके मिलाद मनाए नहीं जुड़ी वस पईयां निकरांदी हम नाशाद में निकरांदी हम नाशाद में हम थी कन्या आबाद में रब रुल गई को रंग लाए मैं जुड़ी वस पईयां रब रुल गई को रंग लाए मैं जुड़ी वस पईयां जद घुमिए पाक हुजूर हाँ जद घुमिए पाक हुजूर हाँ खई नूर कने पुर नूर हाँ खई नूर कने पुर नूर हाँ मेडथी पे बख्श सवाए नहीं जुड़ी वस पईयां मेरे घर विच अहमद आए नहीं जुड़ी वस पईयां हुण ताज दरूद सलाम पढ़ो जिन बख्शिश दा इनाम पढ़ो रब सब दी रांग रसाए मैं जुड़ी वस पईयां रब सब दी रांग रसाए मैं जुड़ी वस पईयां मेरे घर ची अहमद आए मैं जुड़ी वस पईयां ताऊ पाक